اج دی ویڈیو دا آغاز جناب اسی ڈیرے توں کرن لگے آں۔ ایہہ جناب پٹھے گڈن دا طریقہ کار ہے جناب۔ ایہہ ٹریکٹر نال پہلے زمین نوں جناب نرم کیتا ویندا۔ پچھے جناب ایہہ سہاگا بجھیا ہویا تاکہ زمین ہک جیسی پلین ہو۔ ایہہ جناب جیہڑے دو آدمی پچھے بیٹھے نو، انہاں دا کم ہے جناب بھئی جھوٹے ضرور بر ضرور ہی لینے، بھاویں ٹریکٹر تلے آ کے بندے دی لت ٹٹ جاوے، انہاں نوں اس چیز نال کوئی غرض نہیں۔ اس توں بعد جناب، ایہہ جناب پٹھے کترن کن پیٹر لگا ہویا۔ اس جناب آدمی پٹھے کترن پیٹر تے، ہن جناب ایہہ چکے گا تے ایہہ جا کے مجھاں نوں پائے گا۔ ایہہ جناب اوہ مجھاں نو جنہاں دا جناب دودھ شہر سپلائی کیتا ویندا۔ انتہائی جناب ایہہ طاقتور لوگ ہن، صرف خالص چیزاں پی پی کے، خالص چیزاں کھا کھا کے۔ نہ انہاں نوں جناب کوئی ٹینشن بندی، نہ انہاں دے کوئی بلڈ پریشر ہائی ہوندے ہن، تے نہ جناب انہاں دے کوئی سرے نوں پیڑ چڑھدی۔ 95% جناب ہر ڈیرے تے لوکاں ایہہ کبوتر رکھے ہوئے ہن، صرف اور صرف خوبصورتی واسطے۔ ہور جناب انہاں کبوتراں دا کوئی مقصد نہیں۔ سب توں زیادہ جناب شوق نال ایہہ والی بال جناب کھیلیا جاندا۔ عصر توں لے کے شام تک جناب ایہدا ٹائم ہوندا۔ اور اس گیم دی جناب سب توں وڈی خوبی ایہہ وے بھئی اس دے اُتے انتہائی کم خرچہ ہوندا۔ ہک ایہہ بال لبھدا پلاسٹک دا، 125-30 روپے دا بال لبھدا۔ اگر اینوں کنڈا نہ نہ وجے تاں ایہہ جناب پورا سال سال نہیں جاندا۔ تے بچے جناب ساڈے بڑے خوش ہو کے ایہہ گیم کھیلنا پسند کردے ہن۔ ایہہ اوہ جناب جگہ وے جتھے مسلمان دیاں تمام پریشانیاں، تمام خواہشاں ختم ہو جاندیاں ہن اور اوہ اتھے آ کے پرسکون نیند سو جاندا، اگر اس دے اعمال اچھے ہون تاں، ورنہ ایہی جگہ اس کن عبرتناک سزا بن جاندی۔ پچھتاوے توں علاوہ اس نوں ککھ وی حاصل نہیں ہوندا۔ قبرستان ناں توں جناب اینوں پہچانیا ویندا۔ جدوں جناب دنیا دا اختتام ہوسی، اس دا آخری دن نوں جناب قیامت والا دن آہدے نو۔ ہک زوردار جناب آواز آسی، انہاں قبراں دے وچوں جناب لوگ اٹھ کے کربلا دے میدان دائیں بھاگ جاسن۔ جیہڑے زندہ لوگ ہوسن، اوہ وی جناب کربلا دے میدان وچ بھاگ جاسن۔ اتھے جناب ہر مسلمان دا، ہر انسان دا حساب ہوسی۔ سورج جناب 1.25 نیزے دی بلندی تے ہوسی، زمین جناب تپ تپ کے تراما ہو چکی ہوسی۔ ہر آدمی جناب پسینے دے وچ گل گل تک ڈبیا ہویا ہوسی۔ ہر آدمی دے جناب ہتھ دے وچ رجسٹر ہوسی۔ جنتی آدمی دے جناب سجے ہتھ دے وچ رجسٹر ہوسی، دوزخی آدمی دے کھبے ہتھ دے وچ رجسٹر ہوسی۔ اگلی ویڈیو تک اجازت۔ پاکستان زندہ باد۔